اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلیا اے اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون چلیا اے اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلیا اے جنوں لوگی آنکھ دے خاکی سن جنوں اپنے ورگا جان دے سن جنوں لوگی آنکھ دے خاکی سن جنوں اپنے ورگا جان دے سن او خاکی ویکھو نوریاں نو اج سبق پڑھاون چلیا اے اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون سارا نام پڑھو چلیا ضرور پڑھو اج ماہی ساڈا عرشاں تے معراج مناون جنوں پتہ بولے معراج مناون چلیا اے اس سوتی ہوئی امت دی قسمت نو جگاون چلیا اے ایک تے بولیا جو سبحان اللہ ایک تے وجہ ایسی معراج دی کہ اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے اچانک نظر دوزخ سے جنت وال پہ گئی کون ہے دیوالی دا دل گھبرا گیا میرے غلامہ دا کی بنے گا اللہ نے فرمایا کملی والیا معراج کر جاؤ نوجوان ایک دن اللہ دے نبی موسیٰ نے ڈنڈا پکڑے آؤ اللہ نے فرمایا قال ہی عصائی اللہ نے رشاد فرمایا میں تلک بیمینک یا موسیٰ اللہ نے فرمایا موسیٰ تیرے ہاتھ وچ کی ہے عرض کی تھی اللہ میرا سوٹا ہے میرا ڈنڈا ہے اللہ نے فرمایا زمین تے سٹ انہاں زمین تے سٹیا سپ بن گیا اللہ دے نبی موسیٰ گھبرا گئے اللہ نے فرمایا سونے موسیٰ آج میں تینوں ڈنڈے دا سپ بنا کے بکھا دیتا ہے جدو نمرود دے جدو فرعون دے انہاں جدو گراں دے نال مقابلہ ہووے تیرا سوٹا ہے ادو بھی سپ بن گئے سارے جدو گراں دے سپ کھا جائے گا سونے ادو نہ ڈرے اس واسطے میں تینوں پہلے ہی بکھا دیتا ہے پہلے ہی بکھا دیتا ہے پہلے ہی بکھا دیتا ہے فرمایا سونیا ذرا معراج کر کے ویکھ جا یا